پر ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان عالی شان سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا نور الابصار دے اندر فی مناقب آل بنت نبی المختار دے اندر علامہ شربنجی رضی اللہ تعالی نقل فرمایا مولا علی راوی نے سرکار علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے چار یاراں دی محبت ابو بکر عمر عثمان علی دی محبت تواڈے تے انج فرض ہے جویں نماز روزہ حج زکات فرض ہے تواڈے تے انج فرض ہے جویں نماز روزہ حج زکات فرض ہے یعنی جڑے اسلام دے ارکان نے اسی طرح میرے یاراں دی محبت تواڈے تے فرض ہے جیڑا بندہ انہاں ایک دے نال بھی مولا علی راوی فرمان سرکار دا راوی مولا علی نے فرمایا جیڑا بندہ انہاں ایک دے وچوں بھی کسے دے نال دشمنی رکھے گا رب ذوالجلال نماز روزہ حج دا کوئی قبول نہیں فرمائے گا تو معلوم ہویا جیڑا ابو بکر عمر دے نال بغض رکھے رب ذوالجلال او دا نماز روزہ حج زکات کوئی قبول نہیں کرتا کیونکہ سرکار دا فرمان کائنات تا بدل سکتی ہے لیکن میرے مصطفیٰ دا فرمان نہیں بدل سکتا